الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کسے نوں ہتھ لاون دیو۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید: وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ انا مدینۃ العلم وعلی بابھا، الحسین منی وانا من الحسین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا القول۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وازواج سیدنا محمد وبنات سیدنا محمد وبارک وسلم وصل علیہ۔ ناد علی مظہر العجائب، تجد ہنا لک فی النوائب، کل ہم وغم سینجلی، بعظمتک باللہ بنبوتک یا محمد، بعظمتک یا اللہ بنبوتک یا محمد، وبولایتک یا علی، یا علی ادرکنی ولا تترکنی فی سبیل اللہ۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ ابوبکر صدیق پر صداقت کو ناز ہے، عمر فاروق پر عدالت کو ناز ہے، عثمان غنی پر شرافت کو ناز ہے، مولا علی شیر خدا پر شجاعت کو ناز ہے، حسین ابن علی پر شہادت کو ناز ہے۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی۔ میں پڑھاں جا۔ کی آکھنا؟ Welcome to my blog. میرا نام ہے۔ خوش آمدید۔ ہاں جی، ہاں جی۔ اج طریقے نال آپ کانفیڈنس نال۔ جیہڑے وی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام لاؤ۔ میرے کون ہونا؟ آ بولنا۔ آن لائن تو بیٹھا لائیو۔ کی آکھنا ہے؟ سلام سلام لانا، تیری آواز جاندی پئی اوتھے۔ سلام لاؤ، سلام دعا لاؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جتنے کہ تشریف فرما ہوئے، سارے نوں جی۔ جتنے کہ احباب براڈ تے تشریف لایا، انہاں نوں ساریاں نوں میں خوش آمدید آکھنا۔ تے سب توں پہلے تشریف فرما ہوئے نے۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نے محمد فیاض عطاری۔ انہاں نوں میں، او آکھدے پئے نے السلام علیکم۔ وعلیکم السلام۔ پچھدے پئے نے کیا حال ہے؟ جی بالکل صحیح حال ہے۔ تے پچھدے پئے نے تصور کیا؟ جی میں ٹھیک ہاں۔ امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے اج دی براڈ دا۔ نیندر آون توں پہلے تیرا نام لیا سی، کھلی اکھ تے تیرا نام لیا سی۔ جیون پینڈا کرنا سوکھا لگیا سی، جد وی اوکھے ویلے تیرا نام لیا سی۔ دل دکھیے دا حال سناون آیا واں۔ اپنے ستے لیکھ جگاون آیا واں۔ وسوسیاں توں جان چھڈاون آیا واں۔ دل نوں سدھے رستے لاون آیا واں۔ اندر اندر سوچ کراہے پے گئی اے، اوہنوں سدھی راہ وکھاون آیا واں۔ جیہڑیاں ناسمجھیاں وچ ہوندیاں رہیاں نے، میں اوہ تقصیراں بخشاون آیا واں۔ خبرے 2 گز تھاں مل جاوے طیبہ وچ، اپنی قسمت نوں ازماون آیا واں۔ کرنی آپ شفاعت آقا جیہندی اے، جنہاں دی، اوہناں دے وچ نام لکھاون آیا واں۔ میں طیبہ دی پاک پوتر خوشبو نال طالب دل دی نگری مہکاون آیا واں۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی اے۔ عبادت ناز کردی اے، امامت ناز کردی اے۔ حسین ابن علی نے عاشقی دی آپ انتہا کیتی۔ حسین ابن علی اتے میرے رب دی مشیت ناز کردی اے۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ حسین ابن علی اتے سعادت ناز کردی اے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی۔ حسین ابن علی اتے فراست ناز کردی اے۔ حسین ابن علی ڈر خوف باطل دا مٹا دتا۔ حسین ابن علی اتے صداقت ناز کردی اے۔ حسین ابن علی واحد بہادر ایس دنیا دا۔ حسین ابن علی اتے شجاعت ناز کردی اے۔ حسین ابن علی دسیا جیویں قرآن دا پڑھنا۔ حسین ابن علی اتے تلاوت ناز کردی اے۔ حسین ابن علی توقیر بخشی اے حیاتی نوں۔ حسین ابن علی اتے رسالت ناز کردی اے۔ حسین ابن علی نوں روح میری دا سلام ہووے۔ حسینی فکر شالا میری رگ رگ وچ مدام ہووے۔ تھوڑا جیہا میں پنجابی کلچر دی اک نظم وی پڑھنی اے، لکھنے کے بارے میں فیر خوش آمدید۔ تھوڑا جیہا۔ لکھنے کے بارے میں خوش آمدید دوبارہ۔ میں کلام نہیں پڑھوں گا۔ اچھا۔ بعد میں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کی حال چال نیں سجنو، بیلیو، مترو؟ امید اے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ تہاڈا بے پناہ شکریہ جناب۔ براڈ دا آغاز کردا ہوندا تصور علی صاحب، اور سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تے باقی جیہڑے لوک نیں ساڈے نال براڈ تے، براڈ لائک we کر دیو۔ تے اس توں علاوہ اپنے ہوون، ایسا لگ رہا ہے کہ جیسے تصور علی آپ سکول کا سبق سنا رہے ہیں۔ بالکل جی، اس طریقے لگ رہیا۔ تے انشاءاللہ تعالیٰ بڑے جلدی انشاءاللہ تعالیٰ کانفیڈنس لیول جدوں بن گیا، تہاڈے نال گل بات ایہناں نوں کرنی آ گئی، تے فیر انشاءاللہ تعالیٰ پکا ہو جائے گا۔ اور ایہہ کجھ سکھا رہے آں۔ بچے جیہڑے ہوندے نیں اپنے ماں باپ نوں ویکھ کے سکھدے نیں، تے میں ایہناں دے جھاکا لا رہیا آں کہ تہاڈے نال اک صحیح طریقے نال گفتگو ایہہ کر سکن اور صحیح طریقے دے نال۔ آواز کس طریقے آ رہی اے، آواز دے بارے وی ذرا آگاہ کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب سانوں سندے ہو، سانوں ویکھدے ہو، میری دعا اے کہ اللہ پاک سارے دوستاں نوں تندرستی عطا فرماوے اور دارین دی خوشیاں دیوے۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب، براڈ لائک کر دینا۔ جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، اللہ دے بابرکت نام توں آغاز تاں ہو چکا۔ پاکستان دی سرزمین دے شعیب احمد آئے نیں۔ السلام علیکم جی، کیا حال چال ہے آپ کے؟ میں بالکل خیریت نال ہاں شعیب احمد صاحب، تسی سناؤ کی حال چال نیں؟ جناب شعیب احمد دا تعلق جیہڑا اے، ایہہ گوجرانوالے دی سرزمین توں۔ اج کافی دناں توں بعد دوبارہ جناب ایہناں نے زیارت کروائی۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا اگر ٹائم لگے۔ تے جناب تصور علی تہاڈے نال گل بات کرنی، جیویں دی فیر ایہنے گل کیتی، سبق سناوے تہانوں یا کہ تہاڈے کول سبق پڑھے، ایہہ ایہناں نے گل بات کرنی، کیونکہ میں اجے کھانا کھانا اے، اس واسطے میں آ گیا براڈ تے۔ باقی اوہناں نے کوئی شعر وغیرہ پڑھنے نیں یا گل بات تہاڈے نال کرنی، امید اے کہ تہاڈے نال گل بات کرسن، تسی اوہناں دا ساتھ دے دینا۔ اور جتنے تک میری آواز جا رہی اے، جیہڑے لوک مینوں سن رہے ہو، بعد وچ سنسو یا اس براڈ نوں ویکھدے ہو، پنجابی وسیب ایہہ چینل انشاءاللہ تعالیٰ قریب ہی اپنا واچ ٹائم پورا کر رہیا اے۔ اور اس توں علاوہ جیہڑا دوسرا چینل اے، محمد فیاض عطاری صاحب مسکرا رہے نیں، اللہ پاک تہانوں ہمیشہ مسکرائندا رکھے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے، میری دعا اے۔ لیکن میں دو چار شعر جیہڑے نیں اوہ شامل کر دینا۔ اوہ دوسری کتے بابے کالے دی کتاب۔ اچھا جناب، بالکل جی، بالکل، بالکل جی، اسے طریقے اے۔ اج تصور علی ماشاءاللہ بہت خوبصورت لگ رہیا اے۔ اج ایہناں نے جیکٹ لئی اے تصور علی نے، ذرا دسنا تساں ایہہ اے، اس جیکٹ دے بارے دسنا کہ جیکٹ کیسی لگ رہی۔ تصور علی، اٹھ کے وکھا، اٹھ کے کھڑا ہو کے وکھا۔ جیکٹ تسی دسنی جی کس طریقے لگ رہی تصور علی نوں۔ میں کیمرہ اوہناں دی طرف کرنا۔ ہاں جی، ہن بیٹھو۔ ایہہ ضرور دس دینا کہ جیکٹ کس طریقے دی لگ رہی اے۔ تصور علی نے جیکٹ نویں لئی اے، تسی دسنا کہ جیکٹ کس طریقے لگ رہی۔ بے حد شکریہ تہاڈا۔ تے میں دو چار شعر جیہڑے نیں، ایہہ میں تہاڈے نال سانجھے کردا، انشاءاللہ تعالیٰ تہانوں بہت زیادہ لطف آن والا اے۔ اج the broad بڑی خاص براڈ اے، اور جتنے کہ لوک تسی آندے ہو میرے واسطے، تسی بڑے خاص ہو اور خاص الخاص ہو۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب میری براڈ تے تشریف فرما ہو، براڈ نوں ہو سکے تے شیئر وی کر دینا، بہرحال لائک لازمی کر دینا۔ شعر سنو تے شعر سن کے لطف لینا۔ میں کیہڑے پاسوں شروع کراں، مینوں سمجھ نہیں آ رہی، لیکن پنجابی دے شعر چند نیں میرے کول، میں اوہ تہاڈے نال شیئر کرنے نیں انشاءاللہ تعالیٰ، اور تسی انشاءاللہ لطف اندوز۔ بہت گہری رات تھی مگر ہم سوئے نہیں، کہ بہت گہری رات تھی، ہم سوئے نہیں، درد تو دل میں بہت تھا، درد تو دل میں بہت تھا مگر ہم روئے نہیں۔ جیکٹ کمال لگ رہی ہے۔ لو جی، ہن تصدیق ہو گئی ہے جی۔ ہاں جی، ہن ایہہ اگر جے جیکٹ کمال نہ لگ رہی ہوندی تے تہاڈا انکل جیہڑا ہے بھائی محمد فیاض عطاری صاحب، اوہ کم از کم آکھنا بھئی جیکٹ کمال نہیں لگ رہی۔ بالکل جی، تسی صحیح فرمایا۔ تہاڈی جیہڑی ہے نا جی، تساں میرے لئی ووٹ دتا وے۔ تصور علی آکھ رہے مینوں جیکٹ نہیں صحیح لگ رہی۔ میں کہیا آپاں ہنے پچھ لینے آں۔ جیکٹ کمال، ویکھ دو واری لکھ کے آ گئے، جیکٹ کمال لگ رہی۔ ہن راضی ہو گئے آں، ہن خوش ہیں۔ شعر سنو تے لطف لینا۔ کہ سوچ سوچ کے سال گزارے سوچ دی سولی اتے، میں اکھراں دے روپ سنوارے سوچ دی سولی اتے، اور میرے دیس چ غربت والی کالک نظر نہ آوے، جے حاکم اک رات گزارے سوچ دی سولی اتے۔ میرے دیس چ غربت والی کالک نظر نہ آوے، جے حاکم، بس کمال، بس سردی توں بچنا ہے، اور کوئی نہیں، سردی توں بچنا ہے۔ بالکل جی، شعیب احمد صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی وی تعریف کر رہے ہو تصور علی دی، اللہ پاک تہانوں سلام۔ جیکٹ کمال لگ رہی جی، بالکل تصور علی کو، بالکل جی، تصور علی دی میں گل کیتی، میری جیکٹ دی تے میں گل ہی نہیں کیتی۔ ایہہ جیکٹ وی مینوں گفٹ ہویا ہے تے مینوں تاں آپ نوں، بھاویں کسے تہانوں کمال لگے نہ لگے، مینوں کمال لگدی کیونکہ مینوں گفٹ جو ملیا۔ اور جی عرصہ، اچھا، شعر سنیا تے شعر دا، تصور ایک ایسی ہی جیکٹ ایان کے لیے بھی لے آنا یاد سے۔ ہن دسو جی، ہیں جی، ایہہ جیکٹ ایان نوں دے دینے آں، ٹھیک نہیں؟ دس، ایہہ ایان نوں دینی کہ نویں لے کے دینی؟ اچھا، چلو ٹھیک ہے جی، ایان واسطے جیکٹ ہو گئی۔ عرصے توں سوچی جانا واں، اسی ٹر گئے کیہڑے پاسے کملے آسے۔ عرصے توں سوچی جانا واں، اسی ٹر گئے کیہڑے پاسے کملے آسے۔ اسی چڑھ کے ڈھاک شریکاں دی، بھل اپنا آپ گیا سے کملے آسے۔ رج روٹی گھر دی کھاندے ساں، اج ہتھیں پھڑ لئے کاسے کملے آسے۔ کی دوس کسے نوں کی دئیے، آپ اپنے کھور پیاسے کملے آسے۔ راوی ٹی وی آئے نیں، نور شاہ توں آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کی حال ہے چاچو جی؟ جاوید براڑ بول رہے آں نور شاہ توں۔ میں بالکل ٹھیک ٹھاک ہاں جی، امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست۔ براڈ نوں لائک کر دینا جاوید بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے کیویں بھل بھلا کے براڈ تے آ ہی گئے ہو۔ تے جناب تہانوں اسی دل دی اتھاہ گہرائیاں نال تہاڈا خیر مقدم کرنے آں۔ کہ تصور لکھی دے۔ ایتھے بہہ براڈ تے ہن میں کھانا کھا لواں۔ واہ جی واہ، بالکل جی۔ تصور علی کولوں تسی سنو جیہڑا کچھ وی سننا ہے تے بلال کولوں سنو۔ باقی میں جیہڑا ہے، میں ذرا کھانا کھا لواں تے میں آ رہیا لوٹ کے واپس۔ اور اس توں علاوہ اک ہے ٹک ٹکی تے وی میں ہونا رات نوں کوئی 2 وجے تک ٹک ٹکی تے میں لائیو ہونا۔ تے ضرور اگر تہاڈا جیندا اکاؤنٹ ہے، اوہ جناب ٹک ٹکی تے وی آ سکدا ہے۔ ایسی جیکٹ میرے پاس بھی ہے، لیکن کلر الگ ہے۔ لے ہن دسو جی، شعیب احمد گجرانوالے تے تہاڈی جیکٹ دی تعریف کر رہے۔ ہن دس، گجرانوالے دی تعریف کر رہے شعیب احمد صاحب تہاڈی جیکٹ دی۔ اچھا جی، بالکل جی، میں ٹک ٹکی تے ہونا رات نوں کوئی 1-2 وجے تک ٹک ٹکی تے ہوئی دا ہے۔ کسے the account اگر ہے، لائیو چلاون والا اکاؤنٹ ہے تے جناب ضرور آیا کرو، اگر نہیں ہے تے فیر تے نہیں ہے۔ بہرحال تسی تصور نال گلاں باتاں کرو، میں لوٹ کے آؤنا، تسی کتھے وی جانا۔ بڑے شعر نیں اج میرے کول، تسی کمالاں ہو جاسن، تسی ویکھیا کمالاں، کمالاں۔ اسی ایتھے جتنے تسی لوگ سانوں سن رہے ہو، اس توں زیادہ لوگ میرے نال بیٹھک وچ بیٹھے نیں۔ شکر الحمدللہ چاچو جی، آپ کی دعائیں۔ راوی ٹی وی، بے حد شکریہ بھائی محمد جاوید صاحب تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تے میں واپس آ رہیا، ہنے تصور علی گل بات کردا ہے، اوہنے دو چار شعر وی پیش کرنے نیں بابے طالب حسین جتوئی دے۔ کتاباں رکھی بیٹھے نیں دوویں گبھرو پھد کے۔ اج تہانوں کتاباں ہی سنانیاں نیں کہ تسی پڑھ جاسو تے کہ جناب انہاں نوں ول آ جاسی، تہاڈے نام ویسے شامل کردے جاسن۔ میں جب بھی آپ کی لائیو کو جوائن کرتا ہوں، پہلے آپ کو لائک کرتا ہوں اور اس کے بعد آپ کو کمنٹ کرتا ہوں۔ جاوید بھائی، تہاڈے تے سانوں بڑا پراؤڈ ہے۔ کل انشاءاللہ تعالیٰ، اج وی میں تے کل میں دوبارہ نور شاہ آ رہیا اور اپنی انشاءاللہ تعالیٰ ملاقات وی ہوئے گی۔ امید ہے بھئی اپنی ملاقات ہو جائے۔ کل نور شاہ آنا ہے میں دوبارہ۔ تے بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے، اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ مٹی بھی جمع کی، کھلونے بھی بنا۔ شعیب بھائی، میں پہلے تہانوں شعر پڑھن توں پہلے تہانوں داد ایہہ دینا چاہ رہیا کہ شعر دا جیہڑا تہاڈا انتخاب ہے نا، کمال ہوندا وے۔ مٹی بھی جمع کی، کھلونے بھی بنا کر دیکھے، زندگی کبھی نہ مسکرائی پھر بچپن کی طرح۔ ہائے، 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 ہائے۔ کمال کر دتا جناب۔ آؤ تصور علی نال گل بات کرو۔ ایدھر ہن تسی دوویں جنے بھڑے رہو۔ وچ غلط صرف گل نہیں کرنی، اونج کیتے رکھتے انہاں دے وچ نام وی چاونا ہے ایہدے وچ۔ نام دسنا چاہیے۔ سارے مکھن ہے۔ مکھن لے لینے آں، مکھن کدھروں آیا؟ اوہدے نام انہاں دا چا دے، اس طرح گل بات کر۔ میں کوئی مسٹیک ہو جائے، پڑھیا لکھیا میں گھٹ ہاں۔ ہاں جی، تسی میری رہنمائی کر دیو۔ چاچو شعیب، چاچو شعیب نا۔ نام نہیں آندا۔ کانفیڈنس نہیں بندا پھر جواب۔ شعیب احمد صاحب۔ مائیک لگا، توں اوتھے بول، گل بات کر۔ سوچدا پیا کیہڑی نظم پڑھاں۔ نہیں، نہیں، سوچدا، سوچنا ہوندا، آپ شعر اس لکھ کے اوتھے۔ جیہڑا کچھ اوتھے لکھ کے کردے، اوہ انہاں نوں سنا کے پڑھ کے بس۔ ہن تک کوئی چینل کریئیٹ کیتا ہے۔ ہاں؟ چینل کریئیٹ کیتا نواں۔ کون آیا؟ راوی ٹی وی۔ اچھا، اچھا۔ اوہدے نال گل کر۔ چلو، دو چار شعر سنا۔ انہاں کہو دو چار شعر سنا۔ کیہڑا سناواں؟ جیہڑا مرضی سنا، سنا کے تے مڑا کے بلال سنا۔ ٹھیک ہے۔ میں تہانوں دو تن شعر اک نظم دے سناونے نیں پنجابی کلچر دے بارے، کہ عاصم بڑیار دی نظم ہے۔ گلاں تسی وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں سندے تاں رہے ہو۔ گلاں تسی وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں سندے تاں رہے ہو۔ وسرے نہ ساتھ سارے قصے تے کہانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ پھنڈیا پنجاب نوں پونجھ جدوں پھٹنی او چڑیاں دے چہکنے، پنڈاں دے پوایاں نال چنبیاں دے مہکنے، گھوڑیاں تے کاٹھیاں پینڈیاں دے پھاٹنے، بالاں دے مسیتاں چ سورتاں دے ناظرے، ہالیاں نے سراں چ جھلیاں الانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ پھنڈیا پنجاب نوں جاٹاں مر ویلڑے، پھلیاں تے گاہ گاہنے دڑے وی وساونے، کھوہاں دیاں واریاں تے دگڑے بجاونے، بیلیاں چ مجھیاں دے چھیڑوآں دے ہاسڑے، پھلاں دیاں اودراں تے دیگڑی اڑیکنا، کاہاں دیاں بوٹیاں چ سرسے دی رانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ برنے دی چھاں تھلے منجیاں تے بہہ کے نپ کے قریشیے کڈھنے قصیدڑے۔ آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی آلے، آپو ٹاپو کھیڈنا تے کوکلی کلیر دی آلیاں چ رکھیاں تے ہٹ کے نہیں لبھیاں، لیرو دے پٹولے توں گڈیاں پرانیاں۔ لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تاں ویکھیو رتاں مر جانیاں۔ تے موئے ہوئے بابے دی مکان انج دیونی، 40 دے ستھراں تے مار کے پتھلڑے۔ موڈھیاں تے ہتھ رکھ پیڑیاں تے بہہ کے مونہاں تے پلو دے کے گل لگ روونا۔ ہن تے او بھل گئیاں وین وی سوانیاں، لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں۔ پھنڈیا پنجاب نوں آ جاٹاں مار ویلڑے، ٹٹ گئی ونجلی تے مک گئے نے بیلڑے۔ سدھراں دے چوترے تے تیلڑے کھلاردے، جیٹھ دی ہنیری مڈھوں بنھیاں جا ٹاہنیاں۔ لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں، لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں۔ وݨاں دیاں چھاواں تھلے قبراں چ ستیاں، بودیاں دے بیلیاں دے پیریں ہتھ لا کے، کرنی گل میں اچیچی اک جا کے۔ اج دے پنجاب وچ جو کچھ بچیا ہے، بکرے دی ماں وانگوں خیر تمنا او چا لگدا ہے، ٹر گیا سجناں دے وانگ ہن۔ ہٹ کے پنجاب تے او گھڑیاں نہیں آنیاں، ہٹ کے نہیں آنا جیویں ندیاں دے پانیاں۔ ہٹ کے نہیں جانا جیویں ندیاں دے پانیاں۔ واہ جی واہ۔ حافظ نصیر صاحب بھی آئے۔ ہاں؟ حافظ نصیر صاحب۔ حافظ نصیر صاحب بھی آئے۔ السلام، جواب میں سلام۔ بلال بلیک۔ آواز بڑی۔ السلام علیکم۔ السلام علیکم تمام احباب نوں میں سلام کہنا، ساریاں نوں خوش آمدید۔ اج دے ولاگ وچ تصور علی تے نال میں بلال محی الدین، اسی اج دا آغاز کیتا ہے۔ تے جناب حافظ نصیر صاحب کہہ رہے نیں السلام علیکم۔ وعلیکم السلام جناب، خوش آمدید۔ حافظ ناصر صاحب، حافظ ناصر صاحب نوں وی ویلکم آکھنے آں تے جناب فیاض صاحب نوں وی السلام علیکم۔ وعلیکم السلام۔ اج میں تہانوں بابا طالب جتوئی دے کجھ شعر سناواں گا۔ آؤ پیارے بیلیو، میرے سارے بیلیو، ککھاں نالوں ہولیو، چوکھے بھارے بیلیو۔ اٹھاں تاراں قطار وچ سدا قطارے بیلیو، اپنے اپنے لیکھ دی بازی ہارے بیلیو۔ سدا نی جے دیوانے پھینگ ہلارے بیلیو، دیوے ادھی رات نوں کون ہنگارے بیلیو۔ سچ نہ مینوں اوس دے جھوٹے لارے بیلیو، سچ نہ مینوں اوس دے جھوٹے لارے بیلیو۔ تن ہیں۔ تن دے اندر جے ویاہ ہے نا جی، اتھے ہی آ۔ تسی کیمرے کوئی نظر نہیں، تسی کیمرے چ کڈھ کے کھا جانا۔ ہن کی پڑھاں میں؟ تے تہانوں ہک ہور شعر سناواں گا بابا طالب جتوئی دا، جو کہ خود بابا طالب دے نام ہے۔ تسی پنجابی بولو جیہڑی آپاں۔ طالب یارا، سوہنے یارا، میں تینوں توں مینوں پیارا۔ سچے سچے پیار دی گل اے، پیاراں دے اظہار دی گل اے، دلبر تے دلدار دی گل اے، سجری سوچ بہار دی گل اے، شاعراں دے سردار دی گل اے، ایہہ تے طالب یار دی گل اے۔ شاعراں دے سردار دی، شاعراں دے۔ تینوں جانے عالم سارا، سوہنے یارا، طالب یارا۔ بول تیرے نیں شکر پارے، شعر جیویں پھلاں دے کھارے، اکھر اکھر مہک کھلارے، تاریاں وانگوں لشکاں مارے، پیار تیرا وی سینہ ٹھارے، دھم مچی اے کوٹھا چارے، سمجھن تینوں پناہ سارے۔ سبھناں دی توں اکھ دا تارا، طالب یارا، سوہنے یارا۔ گولیاں جوین دی لے لے۔ جوین دی گولیاں لے لے۔ تھوڑا جوش کے ساتھ پڑھو۔ حافظ فیاض صاحب کہہ رہے نیں تھوڑا جوش کے ساتھ پڑھو۔ جی جی، اسی جوش دے نال ہی پڑھ رہے ہاں۔ اینا ہی جوش ہے۔ بڑی گل ہے، اسی پڑھ رہے ہاں۔ ہاں۔ اور دے مینوں ہن میں ہن جوش نوں پڑھنا۔ جی، ہن تہانوں اک جوش نال شعر سناونا ہے۔ اوہ کیندا شعر ہے بھلا؟ ابو، اوہ کیندا شعر ہے؟ ٹوپیاں سٹی جاندے۔ اج میں کیتی جانا کیندا شعر؟ بابا بلھے شاہ دا۔ بابا بلھے شاہ دا اک شعر تہانوں جوش نال سناونا اے کہ حج وی کیتی جاندے او، لہو وی پیتی جاندے او۔ حج وی کیتی جاندے او، لہو وی پیتی جاندے او۔ کھا کے مال یتیماں دا بھج مسیتیں جاندے او۔ کھا کے مال یتیماں دا بھج مسیتیں جاندے او۔ پھٹ پھٹ دلاں دے سیندے نہیں او، ٹوپیاں سیتی جاندے او۔ چھری نہیں پھیردے نفساں اتے، دنبے کیتی جاندے او۔ دسو نا کجھ حضرت جی، ایہہ کی کیتی جاندے او؟ دس۔ گناہ میرا ماں پیو ویکھے۔ بس میں تیری شاعری مک گئی۔ مک گئی؟ آ گئی۔ چلو۔ آندے بنے۔ آئی ہو جاؤ مڑی تھوڑا تھوڑا۔ عینک لاہ دیو، ادھی راتی عینک لاہ آئی دے ہو کے، ادھی راتی عینک لا کے بیٹھے۔ بتاؤ جی، بسم اللہ جی، کیا ہو جی؟ ہن ہسیا، ہن کی ہویا؟ بسم اللہ کیا ہو؟ تے سر، عینک والا جن، اچھا جی، تصور علی عینک والا جن پیا دا، حافظ ناظر صاحب۔ عینک لاہ دتی تصور علی جی، بالکل ہی اسے ویلے لاہ دتی عینک۔ جی، لوگ دھوکا نہیں دیتے بس لوگ، کی آکھدے ہو جی؟ لوگ بک سکتے ہیں اور ہم سے خریدا نہیں جاتا۔ لوگ دھوکا نہیں دیتے ہیں، لوگ بک سکتے ہیں اور ہم سے خریدا نہیں جاتا۔ ماشاءاللہ حافظ ناصر صاحب، بے حد شکریہ تہاڈا، بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے، بڑا چنگا لگا۔ میں لاہور توں چکر لا کے آ گیا تے اج وی میں ہن سفر توں ہی آیا۔ اجے تک میں جناب گھر آیا ہی ہاں تے آ کے تہاڈے نال میں مخاطب ہو گیا کیونکہ ٹائم اتے جا رہیا سی۔ تصور، یاد سے ایان کے لیے ایسی ہی جیکٹ لے آنا۔ ہن دسو جی، ایہہ دینی نیں، بھائی محمد فیاض صاحب آکھدے پئے نیں کہ ایان دی جیکٹ یاد نال ایہہ دینی نیں کہ نویں لے کے دینی نیں، ایہہ ہن تسی فیصلہ کر لینا۔ بالکل جی، جیکٹ جیہڑی ہے تے ایان دی جیکٹ پکی ہو گئی، جدوں وی ساڈا چکر لگا یا تہاڈا چکر لگا تے انشاءاللہ تعالیٰ اوہدی جیکٹ اوہنوں مل جائے گی۔ بے حد شکریہ جتنے کہ احباب براڈ تے رہے ہن تیکر۔ تسی تصور علی نے تہاڈے نال صحیح جھٹ گھتیا نا دوواں بیلیاں نے۔ اور میں وی آخری آخری شعر پڑھ کے اس توں بعد براڈ بند کرن لگا۔ تے انشاءاللہ تعالیٰ۔ تصور بھائی، عینک اچھی لگ رہی تھی۔ لو جی، حافظ ناصر صاحب نے کہہ دتا۔ حافظ ناصر صاحب، تسی سناؤ، ساڈے بھتیجے دے کی حال چال نے، تہاڈے بیٹے دے کی حال چال نے؟ اوہدا نام وی لکھ کے سینڈ کیتا کرو۔ چلو، بندہ انہاں نوں وی یاد کردا ہے۔ تہاڈے کول ہی نے یا ایتھے ہو، لاہور ہو یا ایتھے ہو، ایہہ وی لکھ کے ضرور سینڈ کر دینا۔ بے حد شکریہ، تسی عینک دی تعریف کر رہے ہو، تصور علی دی عینک دی تعریف کر رہے ہو، تے تہاڈا بے پناہ شکریہ۔ تے بچے نے اجے تک، انشاءاللہ تعالیٰ ہو جان گے۔ اس آکھیا، راوی اتے چناں دی بولی، جاپے اکو تھاں دی بولی، تتر ڈھیر سریلے ہوندن، پر کاں بولے گا کاں دی بولی۔ تتر ڈھیر سریلے ہوندن، پر کاں سمجھے گا کاں دی بولی۔ اوہنوں ویلا بھل جاوے گا، جیہڑا بھل گیا ماں دی بولی۔ تمہارے بعد ایک شخص بیماری سے لڑ رہا ہے۔ تمہارے بعد کسی نے سگریٹ پی پی کر اپنی جوانی تباہ کر لی۔ بالکل جناب، آہ ویکھو جی، سگریٹ ہتھ دے وچ۔ اب ہیں گھر ہے۔ اچھا، اچھا، اچھے ہیں گھر ہیں۔ اچھا، بالکل جی، اللہ پاک انہاں نوں سلامت رکھے اور کسے دے بچیاں نوں، دھیاں پتراں نوں اللہ پاک کسے مصیبت وچ گرفتار نہ کرے، اپنے امان چ رکھے۔ جیہڑا باپ ہوندا، ایہہ ہوندا چھاں دی طرح، جیہڑی ماں ہوندی، ایہہ ہوندی چھاں دی طرح۔ بالکل جناب، اک گھنے درخت دی طرح ہوندا ہے باپ۔ وہ اس کا کلاس فیلو، تیرا کلاس فیلو ہے حافظ ناصر دا بیٹا؟ ہاں، حاجی نہیں، حاجی نیاز صاحب۔ حاجی نیاز دا حافظ ناصر۔ اچھا، اچھا۔ اوہ الائیڈ سکول وچ پڑھدا میرا خیال ہے، تے تصور ہوری تے پڑھدے نے سرکاری سکول وچ۔ تے اوہ، ہاں، مطلب ایہہ ہو سکدا ہے بھئی اک کلاس وچ، مطلب اوہ وی اسے کلاس وچ پڑھدا پیا ہووے، ستویں چ پڑھ رہیا ہووے۔ نہیں، نہیں۔ ہاں۔ علی سلمان۔ ہاں۔ سلو۔ سلو کیا سر؟ علی سلمان۔ ہاں جی۔ اچھا، اوہ مڑ بچیاں بچے دے آپس وچ دوست نے تے اوہنوں سلو سددے پئے نے۔ اس واسطے انہاں دی آپس دی دوستی ہے۔ علی سلمان انہاں دا نام ہے تے توں اوہنوں سلو ہن نہیں سدنا، ٹھیک ہے نا؟ علی سلمان بیٹا، اللہ پاک اوہنوں حیاتی کرے اور اوہ ہمیشہ سلامت رہوے، خوش باش رہوے۔ ایہہ فیر جیہڑے دوست ہوندے نیں نا، جیڈے مرضی وی عہدے تے چلے جاون۔ سلو، یس، اوہ آکھدا پیا یس۔ جتنے وی عہدے تے چلے جاون، جیہڑے بیلی ہوندے نیں، اوہ اوہناں نوں اوسے نظر نال ہی ویکھدے نیں۔ عہدے توں بعد ہی عہدہ جتنا وی مرضی مل جاوے، جدوں وی کسے، جیہڑے ہوندے نیں کلاس فیلو یا اکو جیہے پڑھن والے ہوندے نیں، جدوں وی اوہناں دے نال ملاقات ہوسی، اوہناں نوں اوہناں لفظاں نال بلائیسن جیہڑے بچپن وچ بلائیندے ہوندے ہن، اوویں کر کے بلائیسن جی۔ بالکل سلو، ہاں، بالکل، یس۔ جی، بے حد شکریہ تہاڈا حافظ ناصر صاحب، تسی ساڈی براڈ تے ہو۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈے بے پناہ شکریہ، تہاڈے آیان دی اللہ پاک خیر فرماوے اور تسی سدا سلامت رہو۔ جتنے کہ احباب میری براڈ تے رہے، بڑی خوش۔ اچھا، میں اکیا نہیں ہاں، بے شک میں اکیا اکیا نہیں ہاں، لیکن چینل وی گرو، ایہدے جیہڑا واچ ٹائم گھٹدا جا رہیا، کیونکہ جیہڑے سال توں اتے دے چینل آن نا، جیہڑا اگے دا واچ ٹائم دیہاڑی دا، اوہ کٹ لیندے ہن وچ، ایہہ اوہ کٹیا جا رہیا۔ واچ ٹائم ودھدا ہے، فیر گھٹ جاندا ہے، فیر ودھدا، فیر گھٹ جاندا ہے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تے وی اک واری ایویں باجماعت اک واری چکر لاؤ۔ اور اس توں علاوہ ایہہ پنجابی وسیب تہاڈا اپنا چینل ہے، اس تے میں وی لاگ اپلوڈ کرن جا رہیا۔ تہاڈے کول لینا چاہ رہیا اجازت۔ ان شاء اللہ تعالیٰ زندگی رہی، یار زندہ، صحبت باقی۔ کل رات دوبارہ 8 وجے میں اک سپیشل پروگرام لے کے آ رہیا، جیہدے وچ کافی لوکاں نال تہانوں ملواون واسطے جا رہے ہاں ان شاء اللہ تعالیٰ۔ کل دا جیہڑا وی لاگ ہوئے گا، اوہ وی بڑا خاص وی لاگ ہے۔ اج دا وی لاگ جیہڑا ہے، اوہ وی تہانوں بڑا اچھا لگے گا۔ بھائی صاحب، میں بھی 20 دن گھر رہا، آپ نظر نہیں آئے۔ میں جی نظر تہانوں کس طریقے آؤندا؟ میں بیٹھک چ ہی رہنا۔ گھر ہوواں تے میں بیٹھک چ، گھر نہ ہوواں تے فیر میں پنڈ چ نہیں ہوندا، فیر پنڈ توں باہر ہونا۔ جے گھر ہاں تے فیر بیٹھک، بیٹھک توں باہر میں نہیں جاندا۔ صبح صبح نکل کے مربعے گیا، مربعے چوں ہٹ کے گھر۔ تے تسی جناب تشریف لے آؤندے میرے کول، تہاڈی کوئی سیوا کردے۔ چلو ایتھے بیٹھ کے عوام نوں تاں دسدے بھئی حافظ ناصر صاحب تاں آئے نیں، جنہاں نوں تسی سکرین تے ہن ویکھ رہے ہو، جیہڑے ساڈے ویور وی نیں، پکے ساڈے نال ساڈی براڈ تے آؤندے نیں، تے تہاڈے دوستاں نال ہی تہاڈا تعارف ہو جاندا۔ بہرحال، ان شاء اللہ تعالیٰ بہت جلد تسی ہن جدوں وی آئے، تسی میرے کول ضرور تشریف۔ آپاں اکے پنڈ دے آں یار، آپاں بھائی آں، تے اتنا تاں چلو بندا ہی ہے جی۔ تسی، اس آکھیا، وہ دور سے گزرا، وہ میرے پاس سے گزرا اور میرا حال تک نہ پوچھا، میں کیسے مان جاؤں وہ دور جا کے روئے۔ اپنی تے لڑائی وی کوئی نہیں جی۔ بیٹھک کا تو کام ہو رہا تھا۔ بالکل جی، نال والی بیٹھک دا کم ہو رہیا سی، دوسری بیٹھک وچ میں موجود ہونا۔ اوہدے چ میں لاہور وی گیا، لاہور وی چکر لا کے آیا۔ لاہور میں گیا سو ڈیفنس ایریے چ، تے اوتھے دوست آن اوہناں کول، اوہناں دا وی لاگ میں اج اپلوڈ کرنا وے، میں کل کر نہیں سکیا۔ ہن میں اپلوڈ کرنا وی لاگ، ویکھ لینا، تہاڈے لاہور چ میں ہو کے آیا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا۔ مینوں اجازت دیو، ان شاء اللہ تعالیٰ کل رات 8 وجے دوبارہ ملاں گے اور اک مکمل پروگرام لے کے۔ تہاڈا تے میرا خدا حافظ۔ پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد، سدا سلامت رہن، ہسدے وسدے دسدے رہن۔ فی امان اللہ۔